پچھلے دناں دے اندر ممتاز قادری رحمۃ اللہ علیہ، آپ نے گستاخ نوں قتل کیتا ہے اور دنیا نوں دسیا کہ ساڈے شعر ہی نے، جے بندہ شعراں تے وی نہ بولے تے فیر کتھے بولنا اس؟ جیہڑا بندہ شعر سنے، سبحان اللہ نہ آکھے۔ کرے یاد زمانہ صدیاں تئیں، کوئی کار ایہو جئی کر جائے۔ او کرے یاد زمانہ صدیاں تئیں، کوئی کار ایہو جئی کر جائے۔ چھڈو مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے مر جائیے۔ چھڈو مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے مر جائیے۔ اے جنید نے دسیا لوکاں نوں، کیا بات ہے، جتن دی کوشش نہ کریو۔ جے ہریاں، جے ہریاں سوہنا مل جاوے، پھر جان کے بازی ہر جائیے۔ جے ہریاں سوہنا مل جاوے، پھر جان کے بازی ہر جائیے۔ اگر سمجھ آ رہی تو اچی آکھو سبحان اللہ۔ کم از کم سبحان اللہ آکھی کرو، پتہ لگے کہ سانوں سن رہے نیں۔ تنقید کرو نا اے لوکو۔ سبحان اللہ۔ سانوں ذکر علی توں نہ، نہ، نہ روکو۔ یقیناً اج میں حضور خود پریشان ہو رہیا بھئی میں انی محنت نال سر لا رہیا تے سبحان اللہ نہیں آئی، چس نہیں آ رہی۔ سر نال سنیا کرو، اللہ کرے سر ہووے۔ تنقید کرو نا اے لوکو، سانوں ذکر علی توں نہ روکو۔ مومن ہیں یار منافق نہیں، کیوں نہ ذکر علی تے ٹھر جائیے۔ مومن ہیں یار منافق نہیں، کیوں نہ ذکر علی تے ٹھر جائیے۔ اسیں تارے نہیں مکتارے آں، نالے حاکم کنڈا دور وی اے۔ اک واری محبت نال کہو سبحان اللہ۔ تارے اوہناں نوں آہندے نیں جیہڑے پانی دے اندر تردے نیں، منتارے اوہناں نوں آہندے نیں جیہڑے ڈب جاندے نیں، کنڈا کنارے نوں آہندے نیں۔ گناہگار کہہ رہیا، میں گناہواں دے سمندر وچ ڈبیا ہویا، ہن میں کنوں پکاراں گا تے تراں گا؟ جیہڑا بندہ ہن وی شعر تے داد نہ دتی، میں حقیقت گل ہے، مائیک رکھ دینا، کیونکہ شعر میرا بڑا وڈا ہے تے ضائع ہو گیا تے پھر فائدہ نہیں۔ اسیں تارے نہیں منتارے آں، نالے حاکم کنڈا دور وی اے۔ ہو اسیں تارے نہیں من تارے ہاں، ہو نالے حاکم کنڈا دور وی اے۔ سد ماریے پاک محمد نوں، سونہہ رب دی ڈبدے تر جائیے۔ سد ماریے زہرا دے بابے نوں، سونہہ رب دی ڈبدے تر جائیے۔ چھڈو مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے مر جائیے۔